الذین تعبدون من دون اللہ، بے شک جڑے لوگ اللہ نو چھڈ کے عبادتاں کردے نے، لا یملکون لکم رزقا، او تھوڑے رزق دے مالک نہیں جے۔ ہاں قرآن لا یملکون لکم رزقا فابتغوا عند اللہ الرزق۔ اوے ایویں قبراں تے کھینا چھانیا کر، قبراں تے نہ جایا کر، ایویں رزق لبدا پھرنا ہے، کدی اولاداں لبدا پھرنا ہے۔ رب کبریا دی قسمیں پوری دنیا دے جڑے داتے نے لوکاں دے بنائے ہوئے مل جان، عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکدے۔ فرمایا تو تھوڑے رزق دے مالک نہیں، فابتغوا عند اللہ الرزق، اور رزق تلاش کرنا ہی تے رب کولوں کر۔